أما بعد فإن خير الحديث كتاب الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره پھر ایک ایسا وقت آن والا ہے کہ ہر بندے نو ہر ذی روح نو اللہ پاک مار دیں گے انہوں قبر دے اندر داخل کر دیتا جائے گا پھر اللہ دا دوبارہ جدو جی چاہیا پھر قبران جو دوبارہ زندہ کر لے گا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ذات گرامی تک دوستو بزرگوں آج جڑا جہان ہے نا اے جہان فانی باقی رہن والا نہیں کوئی آج جا رہے ہیں کوئی کل جا رہے ہیں انسان پیدا ہی مرن واسطے ہویا ہے جڑا جمع ہے نا انہیں مرنا جڑا بنیا انہیں ٹہنا 100 سال بھی کو رہنا 200 سال رہن 1000 سال بھی کو زندہ رہنا انہیں مرنا پر دنیا ایسی سر سبز و شاداب ہے ایسی دنیا مٹھی ایتھو جڑا آ جائے نا او دا جان تے جی نہیں کرتا کہو جی کرتا ہے
نہیں جی کرتا بابا بھاوے تریا بھی نہ جائے تے کبا ہو جائے دھیا پتر سنبھالن بھی کوئی نہ تے پھر بھی آندا مولوی جی دعا کرو اللہ صحت دے یہ زندگی ہے ہی ایسی پر مرنا ہے تو ضرور مشکات سے لکھے ہے کہ جناب موسیٰ علیہ السلام کو لے نا ایک دن موت کا فرشتہ آیا تے سیدھا ہی تریا گیا پیغمبر کے گھر نبی موسیٰ علیہ السلام کے گھر سے نا سیدھا ہی ڈائریکٹ ہی تریا گیا تے اپنا تعارف نہ کرایا تے جا کے اللہ کے پیغمبر کو کہنے لگا دنیا تو جانا جے کہ دنیا تو رہنا جی ایسے رہنا جے کہ جانا جے موسیٰ علیہ السلام نے سمجھا بھی شاید میں نے کوئی مذاق کرن دے میں نے مذاق کر رہے کوئی بندہ ہے ایک تو میری اجازت تو بغیر میرے گھر آ گئے تے دوجا میں نے مذاق کر رہے تے موسیٰ علیہ السلام بڑے جلالی طبیعت دے آدمی سن کھچ کے تھپڑ ماریا منہ سے حدیث پاک سے لکھے کہ او دا آنا نکل گیا اللہ دے دربار سے گیا نا تے جا کے کہندا یا اللہ اج تیرے پیغمبر دا دنیا تو آن تے جی نہیں کرتا اجے او دا دنیا تو آن تے جی نہیں کرتا اللہ پاک نے اپنی قدرت دے نال اکھ صحیح فرمائی تے فرمایا جا ہن اوویں نہ جائیں جا ہن ملک الموت تے تو جا کے نا میرے پیغمبر نو کہہ دے کہ جے او دا دنیا تو آن تے جی نہیں نہ کردا تے بیل دی بلد دی کانڈ تے ہاتھ پھیرے تے جنے وال ہاتھ لے آن کے مولا کریم فرماندے نے میں اینے سال ہی زندگی بتا دیاں اور پھر ملک الموت آیا آگے کہنے لگا حضرت میں نے اللہ کریم نے بھیجا کہ میرے پیغمبر کو جا کے کہہ دیو جے دنیا تو آن تے جی نہیں کرتا تے بیل دی کانڈ تے ہاتھ پھیرو جنے وال تواڈے ہاتھ تھلے آن گے اینے سال زندگی ود جائے گی تے موسیٰ علیہ السلام کہنے لگے پھر اینے سال جو میں زندہ رہوں گا تے پھر کہنے لگے جی موت تو پھر بھی آنی پھر بھی موت تے آنی کہنے لگے پھر ہونے ہی لے چل یہ دنیا تے رہ کے کرنا کی اے دنیا تا مصیبت کھانے نرے ہی تکے اے اسمیش دا گھر اے مصیبتاں دی جگہ ایتھے رہ کے کی کرنے تو معلوم ہوتا ہے ہزاراں سال بھی بندہ رہے نا کہ قرآن کے اندر کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ فرماندے نے ہر جان نے موت چکھنی چکھنی ایک کل نفس ذائقۃ الموت ہر جان نے موت چکھنی چکھنی ہے اس ذائقہ چکھنا ہی پینا ہے یہ تو جانا ہی پینا ہے اللہ جدوں چاہے ادوں لے جائے جدوں زندگی ختم ہو جائے ادوں دعائیاں اثر نہیں کردیاں جدوں زندگی مک جائے حکیماں دا وس نہیں چلدا ڈاکٹراں دی بس ہو جاندی ہے جدوں زندگی مک جائے دم درود اثر نہیں کردے قرآن کہندا ہے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ جدوں موت آ جائے کسے نو ایک منٹ دی مہلت نہیں ملتی مولانا کہندے نے اوے نہیں موت کسے نو چھوڑ دیجے کنیاں چ بندہ لک جاتے موت پھر بھی نہیں چھڑ دی حفاظتی دستہ ہوئے تے موت پھر بھی نہیں چھڑ دی
انسان جہو جی مرضی گڈی چ بہ جائے، جہو جی مرضی حفاظتی فوج دے اندر ہوئے، موت پھر بھی نہیں چھوڑ دی، نہیں موت کسے نو چھوڑ دیجے، چون چون کے کلیاں توڑ دیجے، مکھ پیاریاں ولوں موڑ دیجے، کہو لا الہ الا اللہ، اوے کر یاد قبر دیاں کندانوں۔ جانا قبر چ کہ نہیں؟ قرآن دا ہر بندے نے قبر چ جانا، یہ سڑ کے مر جائے تے قبر چ تامی جانا ہے، یہ رڑ کے مر جائے قبر دا حساب تامی دینا پینا ہے، یہ جتھے مرضی ہوئے یہ قبر دا حساب کتاب دینا ہی پینا ہے، یہ کترے کترے قطر دیتا جائے، یہ دیا جناب راکھ بنا کے اڑا دیتی جائے۔ صحیح بخاری چ لکھے آئے اللہ پھر بھی دوبارہ زندہ کر لین گے، اللہ چینیاں طاقتاں نے، او کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، چھڑ جانا ہی زن فرزندانوں، پڑھ لا الہ الا اللہ، اوے تو کلے ہو گئے جوڑے نے، میاں تر گیا بیوی کلی رہ گئی ہے، بیوی تر گئی ہے میاں کلا رہ گیا ہے، یہ تو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی پتر ٹورے نے، جوان پتر تریا جا رہا ہے، بڑھا بابا رلیا پھردا ہے، بڑھی ماں رلی پھردی ہے، یہ تو کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی پتر ٹورے نے، او کئیاں ماپیاں تھیں مکھ موڑے نے، پڑھ لا الہ الا اللہ۔ کہو جی مرنا ہے نا کہ نہیں؟ یقین مولانا نے بڑی پیاری بات لکھی ہے، جے تینو یقین نہیں آندا دس ابراہیم خلیل کتھے، او تاں دور دیاں گلاں نے، بابا محی الدین لکھوی کتھے، مولانا حبیب الرحمان یزدانی کتھے نے، علامہ احسان کتھے نے، حافظ عبد القادر روپڑی کتھے نے، مولانا محمد حسین حافظ عبداللہ شیخو پوری کتھے نے، کتر گئے نے، اور دس ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، ساڑھے ہادی نبی کریم کتھے، پڑھ لا الہ الا اللہ، اوے فانی چند دن جگ تے جی گئنی، بڑے بڑے جوان ایتھے ٹر گئے نے، بڑیاں بڑیاں آکڑ خاواں دیاں موت نے آکڑاں پن دتیاں نے، بڑے بڑے متکبر بندے قبراں چ جا پینے، فرماندے نے فانی چند دن جگ تے جی گئنی، پھر موت پہ آلہ پی گئنی، سب یار مسافر تھی گئنی، پڑھ لا الہ الا اللہ۔ بندہ چنگا بھلا ہے مر گیا ہے، انہیں اعلان ہو رہا ہے فلانا چودھری فوت ہو گیا ہے، فلانا ملک صاحب فوت ہو گیا ہے، کئی بندیاں دی موت بڑی چنگی موت آندی ہے، کئی بندیاں دی موت بڑی گندی موت آندی ہے، کئی بندے فوت ہوندے ہیں نا، پتہ اعلان ہوندا تے لوگ کی کہندے نے یار اساں کٹھا ہن جمعہ پڑھیا ہے، کیوں جی چنگی گل ہے نا، کئی بندے مردے ہیں نا
تے کئی کہن والے کہندے نے یار کٹھیاں نماز پڑھی، تے کئی مردے نے پتا انہوں دے بارے کی گواہی ملتی، یار اسی ہونے اتنے کٹھے ہوکا پیندے رہے، ہونے کٹھے ہوکا پیتے ہیں، دعا کرو اللہ چنگی موت دے، اور مرنا تے ہے یہ پر موت آوے چنگی موت آوے، قرآن پڑھ دیں آ جائیں، نماز پڑھ دیں آ جائیں، جہاد کر دیں آ جائیں، حج کر دیں آ جائیں، جیڑی حالت کوئی بندہ مرے گا قیامت نو اسی حالت جی اٹھایا جائے، اینو موت آ گئی، یہ دی کڑی تے وارساں اتار لینی ہے، یہ دیاں کناں دیاں بالیاں نے وہ بھی اتار لینیاں نے، یہ دے گل دے ہار نے وہ بھی لا لینے نے، یہ دے کپڑے نہیں اتر دے پھاڑ کے اتار لینے نے، اینو ننگیاں کر کے پھٹے تے پا دینا، مسئلہ تے وے اینو اپنے غسل دین، پتر پیو نو غسل دے وے، پیو پتر نو غسل دے وے، پرا غسل دین، نیک بندے غسل دین، اس کر کے میتیاں کوئی چیزاں ایسیاں نے جڑیاں چھپانیاں پہندیاں نے، اتوں آواز آندی ہے اج میت نو غسل دتا ہی، یہ دیاں چیزاں چھپا کے رکھ دیاں ہی، یہ دے کوئی کمزوری سی کوئی نقص سی، یہ دے تو چھپا کے رکھ لینے، اللہ کریم فرماندے نے اسی تیرے 40 سالاں دے گناہ ہی معاف فرما دیتے نے، اینو غسل دے دیتا گیا ہے، یہ دے گل چ کفنی پا دیتی گئی، کفنی یہ کون ہے؟ چودھری صاحب، اے بادشاہ، اے مولوی صاحب، اے پیر صاحب ملے کی مڑ دے کے غسل گل وچ کفنی چا پائی لے اوے ویرا تیری ایوئی کمائی چھوڑ کے چلے تینوں بہن تے بھائی کسے بھی ساتھ کیتا نہیں، یہ دی منجی پئی ایک آواز لگ جاندی، لوگو جنہ جنہ نے منہ ویکھنا ویکھ لو، یہ دا پھر منہ ویکھ دینے، اپنے بھی منہ ویکھ دینے، بیگانے بھی منہ ویکھ دینے، یہ دا جناب منہ دیکھ رہنے، عورتاں بھی دیکھ دیاں نے، حالانکہ پرائیاں عورتاں نوں پرائیاں بندیاں دے منہ ویکھنے منانے، پرائیاں بندیاں نوں پرائیاں عورتاں دے منہ ویکھنے منانے، یہ دی منجی قبرستان نو جا رہی ہے، اللہ اکبر اللہ، لوگ پیچھے ہٹ رہے ہیں، کوئی یہ نہیں کہندا چودھری آ رہے ہیں، سردار آ رہے ہیں، یہ تے نا ہی بدل گئے نے، یہ کہندے نے پیچھے ہٹ جاؤ جی جنازہ آ رہا ہے، میت آ رہی ہے، پیچھے ہٹ جاؤ، یہ دی منجی قبرستان چ پہنچ گئی ہے، یہ دا جنازہ پڑھنے والے جنازہ پہ پڑھ دینے، جنازہ پڑھیا جا رہا ہے، یہ واسطے جنہاں نو ہمدردیاں تے پیار نے وہ رو رو کے دعاواں پہ منگ دینے، اللہم اغفر لہو ورحمہ وعافہی واعف عنہ، رو رو کے دعاواں پیاں ہوندیاں نے، اتوں آواز آندی مرن والے دے جنازے دے نال جے تو شامل ہو گیا ہے نام نیکی سمجھ کے مسلمان بھرا دے جنازے دے نال شامل ہو گئے ہیں، اللہ فرماندے نے تینوں اسی احد پہاڑ جڑی نیکی عطا فرما دیتی ہے، احد پہاڑ جڑی نیکی کسے غریب تے جنازے نال شامل ہویا ہے، تگڑے جنازے نال تماری دے ہونا پیندا ہے نا، بھی امیر آدمی تے جنازے نال ضرور جانا ہے، ثواب تک اتنے بھی مل جائے گا، تے غریب تے جنازے نال جانا ہے صرف اللہ دی رضا دی خاطر، اتو آواز آتی اپنے مسلمان بھرا دے جنازے نال شامل ہوئے ہیں، اساں تینوں اود پہاڑ جڈی، اود پہاڑ کو تہاڈی مسجد جڈا نہیں بھی بیگ پور دی مسجد جڈا ہوئے، اود پہاڑ 13 کلومیٹر لمبا ہے جڑا جنازے نال شامل ہوندا، اللہ اتنی بڑی نیکی عطا فرما دیندے نے، تے جے کو نال قبرستان چ بھی چلا جائے کیوں جی جا سکنے ہیں کہ نہیں؟
جا سکنے ہیں نا؟ پتہ نہیں تہاڈیاں قبراں دور نے کہ نیڑے نے؟ قبرستان جے نال چلا جائے کائنات دے سردار فرماندے نے اللہ ایک اور اود پار جدی نیکی عطا فرماندے اللہ ایدی قبر کھٹی گئی ہے اپنے مسلمان پرا دی قبر شوق نال کھٹیا کر کیونکہ دی آخری جگہ تبرانی چ لکھے آئے من حفر قبرن جڑا اپنے مسلمان پرا دی قبر اللہ دی رضا دی خاطر کھود دائیں مسلمان پرا دی قبر کھود دی سو اتو آواز آن دیئے تینو مسلمان نہ لینا پیارے وہ دی قبر کھٹی ہو اساں تیرے لی جنت واجب فرما دیتی ہے تے جے قبر تے مٹی پان دا تینو موقع مل جائے قبرستان چ نال گیا ہے تے قبراں چ مٹی پان دا تینو موقع مل جائے قیامت دا دن مشکات شریف چ لکھے ہے ایک بندے دے پلے نیکی کوئی نہیں اے بندہ بڑا پریشان ہے یا اللہ میرے کول تے اج نیکی کوئی نہیں اللہ فرمان گے فرشتے ہو اے دی ایک مٹی دی مٹھ میں سنبھال کے رکھی ہے ایک چھابے چ مٹی دی مٹھی پا دیتی جائے گی ایک چھابے چ زندگی دے گناہ پا دیتے جان گے اے دی مٹی دی مٹھی دا وزن سارے گناہاں نالوں زیادہ ہو جائے گا صحابہ عرض کرتے نے سونے او مٹی دی مٹھی کی چیز ہے آپ فرماندے نے جڑی نے اپنے مسلمان پرا دی قبر دے اتے مٹ مٹھی دی پائی سی اللہ نے اس سنبھال کے رکھی ہے تے اے دی وجہ کر کے رب نے جنت عطا فرما دیتی ہے تے قبر چ بندے نو لانا کیویں میت نو قبر چ لانا کیویں حدیث پاک چ لکھے ہیں پہلا انہوں سر والے پاسیوں قبر چ داخل کرو تے نالے دعا پڑھو بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ بسم اللہ اللہ دا نام لے کے و باللہ تے اللہ دی مدد دے نالی علی ملت رسول اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق انہوں قبر چ لادی لایا جا رہا ہے پہلا سر والے پاسوں قبر چ داخل کرو پھر پیراں والے پاسوں قبر چ داخل کرو انہوں قبر چ پا دیتا گیا ہے اے دیتے سلیپاں رکھ دیتیاں گئیاں نے کڑے بیڑ دیتے گئے نے یہ دے سوراخ بند کر دیتے گئے نے یہ دے سوراخ بند ہو گئے نے ہوا واسطے روشن دان بھی کوئی نہیں رکھیا روشنی واسطے دیوا بھی وچ کوئی وچ دیوا کو رکھ دے باہر تک ہی رکھ دیندے نے نا لیکن قبر چ کوئی نہیں رکھدا حالانکہ ضرورت اندر ہے نا قبر چ کیونکہ باہر اتنے دیوا بلدا ہوئے تے تھلے اندر روشنی ہو سکتی اور اندر تا روشنی اوویں ہونی ہے جویں مدینے والی سرکار نے دسیا آپ نے کیویں فرمایا حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی ایک دن بقیع قبرستان چ گئے جنازہ گیا بقیع قبرستان چ کائنات دے سردار بھی نال سن اجے قبر چ دیر سی نبی کریم صلی اللہ علیہ وسلم زمین تے بیٹھ گئے قبراں دے اتے بہنا منع ہے نبی پاک نے فرمایا قبراں دے اتے بیا نہ کرو نبی علیہ السلام انجے ہی زمین تے بیٹھ گئے اللہ دے پاک پیغمبر انج کر کے ایک تیلا پڑھ کے زمین انج کر کے کریتے پہنے جی میں بندہ عادت دے نال
انج کر کے تیلا پڑ کے زمین تے ماردا پیا ہے، جگاں دے پیر بھی انج کر کے تیلا پھڑ کے زمین تے انج کر کے زمین تے تنکا لا رہے نے۔ آپ فرماندے نے میرے صحابیوں قبراں نو یاد رکھیا کرو، قبر تانوں 5 وار یاد کر دی، تسی بھی قبر نو یاد کریا کرو، جنہ جانا ہے انہاں نو قبر یاد ہی کوئی نہیں، جسے جانا ہے وہ 5 وار یاد کر دی۔ تے آندھی کی ایک قبر بول کے آندھی کی، اے میں تینوں مشکات دی حدیث سنا رہا ہاں، قبر آندھی ہے انا بیت الغربہ انا بیت الظلمہ، ایدہ معنی کی ہے قبر کی آندھی ہے جو میں گھر تنہا ایک اکلا، جو میں گھر تنہا ایک اکلا، تے ساتھی کوئی لے آویں، تے میں وچ خرچ نہیں تو اتھوں باجوں خرچ نہ آویں، بھی دیوا بال لے آویں اتھوں، بھی دیوا بال لے آویں اتھوں، میں وچ بہت ہنیرا، تے میں وچ فرش فروش نہ کوئی، تو فرش بنائی میرا، تے میں وچ سپ 8ویں زہری، بن تریاک نہ آویں، یاراں آکھیا اسی نہ سمجھے یا حضرت سمجھاویں، قبراں دی سونیاں قبراں دی بندیا، میرے وچ ساتھی کوئی نہیں ہو، تو کلے آنا ہے، میرے چ ہنیرا بڑائی، میرے چ فرش کوئی نہیں، میں ہنیر کوٹڑیاں، میرے چ سپ بڑے نے بچھو بڑے نے، دنیا تو انتظام کر کے لیاویں۔ صحابہ پریشان ہو جاندے نے، کہندے نے سونیاں سانو تے سمجھی کوئی نہیں آئی، قبر کی آندھی ہے، کتے پٹھے والے کو اٹا لینیاں پین گیاں، دیوے بالنے پین گے، سونیاں نبیاں قبر چ دیوا کیویں بلے گا؟ سن لو دھیان دے نال میرے ویرو، حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پچھانو، دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا، ساتھی اے ہوئی جانو۔ نبی پاک فرماندے نے میرے صحابیوں قرآن پڑھیا کرو، قرآن پڑھو گے قرآن قبر چ ساتھی ہوئے گا، بیوی ساتھ نہیں جائے گی، پرا نہیں قبر چ نال جاندا، کوئی دوست بیلی نال نہیں جاندا، کوئی پتر دھی نہیں نال جاندا، اللہ ذوالجلال دی قسم قرآن قبر چ نال پڑھ دے قرآن کے نہیں، اور نہیں پڑھ دے تو پڑھیا کرو۔ سانو ایک مسئلہ لبیا بھی روزیاں چ پڑھ لی، اگے پیچھے لوڑ ہی کوئی نہیں، پڑھیا کرو قرآن، کم از کم رات نو سورہ ملک سورہ سجدہ پڑھ کے سمیا کرو۔ کائنات دے سردار نے فرمایا اے قبر چ لال ہون کی تے ساتھ کیویں بنے گا، قبر چانن کیویں ہوئے گا، خرچ کیویں بنے گا؟ سن لو نبی پاک دی زبان، دیون مال اللہ دے کارن خرچ قبر دا پائی، پڑھن نماز تہجد راتی دیوائے روشنائی، جڑے بندے رات نو تہجد پڑھتے نے انہاں دیاں قبراں نور نال منور ہو جان گیاں، جڑے بندے اللہ دے راہ چ صدقہ خیرات کرتے نے انہاں دیاں قبراں منور ہو جان گیاں۔ فرش قبر دا بدیاں چھوڑو، نیک اعمال کماؤ،
چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ اللہ دے پیغمبر فرماندے نے گناہ چھوڑ دیو تہاڈیاں قبراں چ فرش لگ جان گے اے بندہ قبر چ لادی لا دتا گیا ہے اے تے مٹی پا دتی گئی ہے حافظ لکھوی رحمت اللہ علیہ لکھدے نے قبر تے مٹی پا کے پانی چھڑک کے یہ دعا پڑھ لینی چاہیے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخری یہ من کیے اوے مٹی دے باویا مٹی وچوں آیا سائیں مٹی چلا گیا ہے ایک دن دوبارہ مٹی چوں ہی کھڑا کیتا جائے گا اس تفسیر چ اس آیت دی تفسیر چ مفسرین لکھ دے نے جتوں دا کو بندہ ہووے جتھے او دی قبر بنے اوتھوں دی اونوں مٹی لگی ہوندی ہے انج سمجھنا جنوں بیگ پور دی مٹی لگی ہے او ایتھے فوت ہوئے گا جنوں کھڑیاں دی مٹی لگی ہے او دی قبر اوتھے بنے گی جڑا الہ آباد فوت ہوئے گا او دی مٹی اونوں قبر دی اونوں مٹی اوتھوں لگی ہے تے جڑا مکے فوت ہوئے گا جڑا مدینے فوت ہوئے گا انہوں مٹی اوتھوں دی لگی ہے کئی حاجی فوت ہو جاندے نا اوتھے مکے جا کے فوت ہو گئے مدینے جا کے فوت معلوم ہوتا انہوں نے مٹی اپنے اوتھوں دی لائی اللہ تے کئی مرد پاسے آ پر انہوں نے مٹی اوتھوں دی لگی ہوندی دفن اوتھے جا کے ہوندے علامہ مرحوم دھماکہ لاہور ہویا فوت ریاض چوئے تے قبر بقی قبرستان چ بنی دیکھو اللہ دے کام نے نا تے ساڈے وزیر اعلیٰ صاحب انہاں دے باپ پیدا ہندوستان چوئے پلے سب رائے ونڈ مکے چلے گئے جدے چلے گئے فوت اوتھے ہو گئے مر لگے وسیع کر کے میں نپے جے رائے ونڈ اللہ دی تقسیم ہے نا دعا کرو اللہ کی چنگی جگہ ہی نصیب فرمائے اینو جناب مٹی پا دیتی گئی قبر گٹ کو اونچی کر دیتی گئی وڈی ساری قبر نہیں بنانی گٹ کو اونچی جویں اونٹ دی کوہان ہوندی ہے ایویں دی قبر بنانی ہے قبر بنا کے اے دے وارث پیچھے مڑ پیندے نے کائنات دے سردار نبی فرماندے نے ہن مرن والے نو اللہ کریم دس دیندے نے جنہاں تے تیرا مان سی جڑے کہندے سن اسی انج کر دیاں گے اسی انج کر دیاں گے او تینوں کلے نو چھڈی جا رہی او کسے تے مان نہ کریا کر جڑے کہندے سی مراں گے نال تیرے جڑے کہندے سی مراں گے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے ترس دے دید نو دنے راتی اج اونا بھی باریاں ماریاں نے فضا وچ جدوں باغ وچ فضا جدوں وال کھولے پینچی اڈ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹائی جگ سارا اللہ سچے دیاں سچیاں یاریاں نے قبر چ کوئی نال جاندا کائنات دے سردار فرماندے نے اے واپس مڑے آئے ایک اللہ قبر چ رہ گیا منکر تے نکیر آ گئے انہاں دے وڈے وڈے دند نے انہاں دیاں ڈراؤنیاں شکلاں نے کہریاں اکھاں نے انہاں دیاں حدیث پاک تے لکھے آئے فَيُجْلِسَانِهِ اے دے وچ روح پھوک لیندے نے اینو بٹھا لیندے نے اینو بٹھا دیندے نے ہم ویکھیا قبر کھٹن تے کئی بندے وچ لمے پے کے ویکھدے نے بھی بندہ پورا آ جائے گا تے کئی بندے وچ بہ کے بھی ویکھدے نے بھئی جدوں اٹھا کے بہان گے بہ جائے گا حالانکہ وہ قبر اس طرح دی نہ بھی ہوئے نا وہ پھر بھی بہا لیندے نے وہ پھر بھی اٹھا لیندے نے وہ جڑے منکر تے نکیر جنہاں کو بڑیاں بڑیاں وزنی
ਡਾਂਗਾ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਹਥੌੜੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਬੜੀ ਗਜ਼ਬਨਾਕ। ਆਂਦੇ ਨੇ ਮਨ ਰੱਬੁਕਾ, ਮਨ ਰੱਬੁਕਾ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੋਮਨ ਇੰਜ ਕਰਕੇ ਵੇਖਦਾ, ਇਹਨੂੰ ਐਵੇਂ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਏ ਜਿਵੇਂ ਸੂਰਜ ਦੀ ਟਿੱਕੀ ਗਰੂਬ ਹੋ ਰਹੀ ਏ, ਯਾਨੀ ਕਿ ਅਸਰ ਦਾ ਵੇਲਾ ਇਹਨੂੰ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਹੈ, ਦਿਗਰ ਦਾ ਵੇਲਾ। ਇਹ ਆਂਦੇ ਨੇ ਮਨ ਰੱਬੁਕਾ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਫਰਿਸ਼ਤਿਓ ਤੁਸੀਂ ਸਵਾਲ ਜਵਾਬ ਤਾਂ ਕਰ ਹੀ ਲੈਣੇ ਨੇ, ਸਵਾਲ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕਰ ਹੀ ਲੈਣੇ ਨੇ। ਮੈਨੂੰ ਐਵੇਂ ਪਿਆ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਮੇਰੀ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪਈ ਰਹਿੰਦੀ ਏ, ਸੂਰਜ ਗਰੂਬ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੁਸੀਂ 2 ਮਿੰਟ ਠਹਿਰ ਜਾਓ, ਮੈਨੂੰ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲੈਣ ਦਿਓ। ਇਹ ਫਰਿਸ਼ਤੇ ਬੋਲ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਓਏ ਮੋਮਨ, ਹੁਣ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨ ਦੇ ਵੇਲੇ ਨਹੀਂ, ਹੁਣ ਤਾਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਸਵਾਬ ਲੈਣ ਦੇ ਵੇਲੇ ਨੇ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਇਹਦੀ ਨਮਾਜ਼ ਇਹਦੇ ਸਰਾਣੇ ਆ ਕੇ ਖੜੀ ਹੋ ਜਾਂਦੀ ਏ। ਜਿਹੜਾ ਰੋਜ਼ਾ ਰੱਖਦਾ ਹੈ, ਰੋਜ਼ਾ ਸੱਜੇ ਪਾਸੇ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ ਏ। ਜਿਹੜਾ ਜ਼ਕਾਤ ਦਿੰਦਾ ਹੈ, ਜ਼ਕਾਤ ਖੱਬੇ ਪਾਸੇ ਖੜੀ ਹੋ ਜਾਂਦੀ ਏ। ਸਦਕਾ ਖੈਰਾਤ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਜਿੱਧਰੋਂ ਵੀ ਅਜ਼ਾਬ ਆਵੇ, ਇਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਅਜ਼ਾਬ ਨੂੰ ਰੋਕ ਦਿੰਦੀਆਂ ਨੇ। ਇਹ ਫਰਿਸ਼ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਨ ਰੱਬੁਕਾ, ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਏ? ਮੋਮਨ ਕਹਿੰਦਾ ਰੱਬੇ ਅੱਲਾ, ਮੇਰਾ ਰੱਬ ਅੱਲਾ ਏ। कौन रब? ये कहते ने मन नबीओका, तेरा नबी कौन है? ये कहता है नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये कहते ने मा दीनों का, तेरा दीन की है? ये आंदा दीन अल इस्लाम, मेरा दीन इस्लाम है। फरिश्ते आंदे ने ये तैनू गल्लां कित्थों लभियां ने, ये सबक तैनू कित्थों मिलिया है? सानू ते तेरा मुंह मत्था ही चेहरा ही अगे दिसन दिया सी, बंदा को चंगा लगना है, कुछ दस दे सानू ये सबक तैनू कित्थों मिलिया है? ये कहेगा मैं कुरान पढ़िया सी, नबी पाक दे फरमान पढ़े सी, उथों मैनू पता लगे है। हदीस पाक च लिखिया है अल्लाह दे पैगंबर फरमांदे ने उत्तों आर्डर आ जाएगा फफरेशू लहू मिनल जन्नत, ये वास्ते जन्नत चो रेशमी बिस्तरा बिछा दियो, एदी कबर खुली कर दियो, जिथों तक निगाह जांदी है 70 गज खुली एदी कबर कर दियो। 70 गज खुली कबर पर किदी नमाजी दी, मोमन दी। अल्लाह मोमन बना ले। ते नाल एक गल होर भी आंदे ने फरिश्ते कहंदे ने नौम का नौमतिल उरूस। सानू ते अगे ही पता पे लगदा सी तू तां बंदा ही बड़ा चंगा है, सौ जा हुण तेरी कबर च जन्नत दी ठंडी हवा पी आवेगी, एदी कबर दी मोरी जन्नत वाले खुल जाएगी। किहड़ियां किहड़ियां बंदियां दियां कबरां जन्नत वाले खुल जाणगियां? जेड़े बंदे 5 वक्ती नमाज पढ़ते ने, इन्हां दियां मोरियां जन्नत वाले खुल जाणगियां। जेड़े बंदे हनेरी राह च मसीते जमात नाल नमाज पढ़ाउंदे ने, इन्हां दी कबर खुल जाएगी। जेड़े बंदे मसीतां च लाइटां दा इंतजाम करदे ने, अल्लाह इन्हां दियां कबरां नूर नाल मुनव्वर फरमा देणगे। इहनूं कहणगे नौम का नौमतिल उरूस, ओए सौ जा जिवें पहले दिन दी विआही वोटी कदरां नाल सुलाई जांदी है। लोग घर वाले ओदे अगे ते पिछे हुंदे फिरदे ने, पहले दिन दी विआही वोटी दे ओदे वास्ते बड़े प्यारे बिस्तरे बिछाए जांदे ने। इहनूं फरिश्ते कहंदे ने तू भी हुण सौ जा, जिवें ओदे दूल्हे तो बगैर ओनू को बुला नहीं सकदा, हुण क़यामत तक सुत्ता रह, अल्लाह तो बगैर तैनू बुला भी कोई नहीं सकदा। और वीरा जे कबर च सुख दी नींद मिल गई ते हजारां साल सोना ही। ते कईयां बंदियां दी कबर
فرشتے نو پوچھتے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ یہ آندا ہاں لا ادری، مینوں کوئی پتہ نہیں رب کون ہے۔ یہ آندے نے تیرا نبی کیڑا ہے؟ یہ آندا مینوں کوئی پتہ نہیں۔ یہ آندے نے تیرا دین کی ہے؟ یہ آندا مینوں کی پتہ دین کی ہوندا ہے۔ کائنات دے سردار فرماندے نے فرشتے جناب انہوں پھر ایسی ڈانگ مار دینے، او دا سر چینی چینی ہو جاندہ ہے، او باں باں کردہ ہے، او رولا پاندہ ہے، او روندہ تے کرلاندہ ہے۔ آپ فرماندے نے او دا رون تے کرلاون جنہ تے انسانہ تو سواک حیوان سن لیندے نے۔ نبی پاک فرماندے نے جے میرے صحابیوں جے توانوں پتہ لگ جائے قبر چ مردے نال بے ایمان بندے نال کی سلوک کیتا جاندا ہے، آپ فرماندے نے قبراں چ نپنا ہی تسی چھوڑ دے وہ جنگل دے جانور ہی کھا جان۔ جے نہیں تینوں یقین تے صحیح بخاری دی حدیث سن لے، کائنات دے سردار قبرستان چو لنگے تے اپنی اونٹنی تے بیٹھے ہوئے سن، تے میرے نبی دی اونٹنی ڈر کے بھج اٹھی۔ صحابہ پریشان ہو گئے کہ تے اونٹنی نبی پاک نو دے گی نہ دے گرائی نہ دے۔ آخر اونٹنی سنبھل گئی۔ آپ فرماندے نے میرے صحابیوں پتہ ہے اونٹنی کیوں گھبرائی ہے، یہ اونٹنی کیوں بھجی ہے؟ صحابہ کہندے نے سونیا سانو تے کوئی پتہ نہیں اونٹنی کیوں گھبرا گئی ہے۔ آپ فرماندے نے او اونٹنیاں کدوں گھبراندیاں نے جنہ تے نبیاں دیاں سواریاں ہو جان، او جانور کدوں پریشان ہوندے نے جنہ تے محمد کریم جیسے پیغمبر دی سواری ہو جائے۔ اونٹنی اس واسطے گھبرائی ہے۔ آپ فرماندے نے آ جڑیاں دو قبراں نے انہاں قبراں والیاں نو قبراں چ مار پی پیندی ہے، جتیاں پیاں پیندیاں نے، قبر دا عذاب ہو رہا ہے۔ انہاں دی چیخو پکار سن کے اونٹنی میری گھبرا گئی ہے، اونٹنی میری دوڑ گئی ہے۔ آپ فرماندے نے میرے صحابیوں پتہ انہاں نو کیوں مار پی پیندی ہے؟ صحابہ کہندے نے سونیا سانو تے نہیں پتا۔ آپ فرماندے نے اما احدہما فیمشی بالنمیمات، اینا چوں ایک چغل خور سی، چغلیاں بڑیاں کردہ سی تاں قبر چ مار پی پیندی ہے۔ ایدہ کام سی مواتا پھڑی پھرنا، اے رج رج کے کروں نکل پیندہ سی مواتا پھڑی پھرنا، او دی چگلی او دے اگے، او دی چگلی او دے اگے۔ جگاں دے پیر فرماندے نے اینو ایسے واسطے مارا پیاں پیندیاں نے، اینو مار پی پیندی ہے۔ آج رات تجا بندہ ہے ایدی قبر کیوں بھی بلدی ہے؟ صحابہ کہندے نے سونیا کی گناہ سی دا غور تے کرینا ویرا۔ آپ فرماندے نے اے لا یتقی من البول، انہیں کدے پشاب دیاں چھٹاں نہ پرہیز نہیں سی کیتا۔ اے جانوراں طرح موتر دا سی، جتھے مرضی موتر دیندا سی، ایدے تے پشاب دیاں چھٹاں پیندیاں سی۔ کائنات دے سردار فرماندے نے انہاں دوواں نو مار اس واسطے پیندی ہے، اور کیڑے بندے نو مار پیندی ہے؟ سن ذرا دھیان نال، او کرن زنا شراب جو پیون، کرن زنا شراب جو پیون، تے ماں پیو دین ازائیں، سستی کرن نمازاں اندر، قبری لین سزائیں، زانیاں نو قبر چ مار پیندی ہے، شرابیاں نو قبر چ مار پیندی ہے، ماپیاں دے نافرماناں نو قبر چ مار پیندی ہے، جڑے نمازاں لیٹ کر دیندے نے، نمازاں پڑھدے نہیں، انہاں نو قبر چ مار پیندی ہے، جڑے بندے پیشاب دیاں چھٹاں تو پرہیز نہیں کردے انہاں نو قبر چ مار پیندی ہے۔ جگاں دے پیر فرماندے نے جڑے بندے نماز نہیں پڑھدے او دی قبر چ ایک کٹ 100 سپ مقرر کیتا جاندا ہے۔ ایک روایت لکھے ہیں 70 سپ۔ کیوں جے کوئی بندہ آخ دے وچ جھوٹا جا بندہ ہوئے نا، جھوٹا جا بندہ بے اعتباراں آکھے حاجی صاحب شک پیا ہے
بھی تہاڈی بیٹھ کے نا سپ وڑیا، جہے کمرے تسی سونا ہے نا وہ تے سپ وڑیا، تے بندہ جھوٹا ہی ہوئے آکھے بھی ایویں شک پیا بھی کھپرا سپ یا کالا ناک تہاڈے کمرے چ وڑیا، سچی گل دسو بھی اس کمرے چ بندہ داخل ہوئے گا؟ نہیں داخل ہو۔ اگے میں یہ گل سنتا تھا نا، لوگ کہندے سی بھی سپاں دے سامنے دیوے نہیں بلدے قاری صاحب، تے میں سوچتا تھا بھی کھڑے سپ پھوک مار دے تاں دیوا نہیں بلدا۔ ہن مینوں سمجھ آئی ہے بھی جہے کمرے چ سپ ہوئے اتنے کسے بڑھنا ہی نہیں بھی ایویں ڈنگ مار دے وچ۔ جھوٹا بندہ کہہ دینا جھوٹا بھی تیرے کمرے چ سپ تے کسے بندے بڑھنا نہیں، تے سارے جہان تو سچا نبی وہ فرما رہے ہیں بے نماز کی قبر چ 100 سپ ہوتا ہے، ایک کٹ 100 سپ، تے زریلا کڈا ایک ایک ڈنگ دی 40 سال زہر نہیں ختم ہوتی، ایک ایک ڈنگ۔ دعا کرو اللہ انہاں سپاں کولوں محفوظ فرمائے۔ ایک دن نا اخبار تے ایک میں واقعہ پڑھیا، ویسے تاں اسی چھوٹے چھوٹے ہوندے ساں، حافظ محمد لکھوی بن مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر منور فرمائے۔ بابے محی الدین دا بڑا بیٹا سی نا حافظ محمد، وہ ساڈا امتحان لین واسطے آئے، انہوں نے گل سنائی بھی آ تبلیغی جماعت والے جڑے ہوندے نا ساڈے پراگ، ایک پنڈ گئے تبلیغ کرن واسطے، تے اثر تو بعد انہاں دی گشت ہوندی، وہ ایک جگہ تے گئے، ایک فوجی صاحب انہوں نے ملے، تو کہنے لگے بھئی تسی نا مسجد چ آیا جی، وہ ایک فوجی کہنے لگا بھی میں بھی مسجد چ آواں گا تے تانوں نا میں قبر دے عذاب دی گل سناواں گا۔ کہنے لگا 1965 نا جدو جنگ لگی نا تے اسی اپنا جڑا اسلحہ سی وہ سیالکوٹ دے ایک علاقے چ نا ایک قبرستان چ نا اسلحہ چھپایا، تے میری ڈیوٹی سی راکھی کرن دی، میں ایک رائفل لے کے نا اس اسلحے دے کول بیٹھا، تے کول ایک قبر سی، تے قبر وچوں نا کڑک کڑک دی آواز آ رہی، کڑک کڑک دی آواز۔ کہنا میں نا عادت نال نا وہ مٹی انج کر کے پراں کرنی شروع کر دیتی، تے مٹی پراں کردیاں کردیاں نا وہ قبر نو سراخ ہو گیا، تے میں بڑے غور نال ویکھیا نا تے جڈا کو چوہا ہوندا ہے نا، چوہا ایڈا کو ٹھواں بچھو چوہے نما، وہ نا انج کر کے اپنا جڑا منہ سی نا وہ اس میت دے پیر نال لاوے تے او دیاں ہڈیاں کٹھیاں ہو جان، کڑک کڑک کر۔ کہندا میں نا وہ جی رائفل دے اگے وہ تیر لگیا ہوندا ہے نا وہ دے نال اونوں پراں کیتا ادرائے ہمدردی، تے کہن لگا بھی او جڑا چوہا سی نا وہ قبر چوں نکل کے نا بچھو چوہے نما بچھو میرے پیچھے لگ گیا، میں اگے اگے وہ پیچھے پیچھے، جہے پاسے میں جاواں میرے پیچھے پیچھے۔ کہندا ایک چھپڑ آ گیا، میں اس چھپڑ چ داخل ہو گیا، تے او جڑا بچھو سی نا اونے اپنا منہ پانی اتنے لایا، تے کہندا پانی ایویں ابلیا جویں ہانڈی ابالا کھاندی، تے میری ایتھوں تک لتاں سڑ گئی۔ کہندا میں پوری دنیا دے ہسپتالاں چ گیا پر آرام نہیں آیا، کتنے کتنے سریلے سپ نے تے قبر تو انج بھی شکنجے چڑھا چھڑ دی۔ مولا نے لکھیا نا فرماندے نے قبر مروڑے جویں کولو مروڑ دا، میں تے تسی تے شاہی کوئی نہیں جے، آ میں تینوں مستدرک حاکم دی روایت سناواں، میرے نبی دا صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ زخمی ہو گئے، ایدی ایسے ناڑ چ رگے عقل دے اندر تیر لگیا، خون روکدا کوئی نہیں پیا، میرے نبی نے حضرت سعد واسطے خیمہ مسجد نبی دے اندر ہی لوا دیتا۔ آپ فرماندے نے میں چاہنا اپنے ساتھی بار بار تیمارداری کرام، میدان جنگ چ جناب سعد جو زخمی ہوئے نے میرے نبی ایدی بار بار تیمارداری کر رہے نے، انج سمجھو نہ بھی رو ادا حضرت سعد مسجد نبی چی پہنچ ہو گئے، کڈی پیاری جگہ ہے مسجد نبی دی جتھے جناب سعد دی جان نکلی ہے۔
میرے نبی فرماندے نے میرے صحابیوں میرے ساتھ دے کفن دفن دے انتظام کرو نا. صحابہ کفن نوا دیندے نے, کفن پہنا دیندے نے. ایدا جنازہ قبرستان نو جا رہا ہے, بقی قبرستان نو جا رہا ہے. بندیاں نے موڑے دیتے ہوئے نے, کئی بندے گلاں پہ کردے نے جناب سعد دا تاں پار ہی کوئی نہیں, نیکیاں دے پار ہوندے نے, حضرت سعد دا پار ہی کوئی نہیں. منافقین گلاں پہ کردے نے کیونکہ اس وقت مدینے چ تیسرا حصہ منافق سن. اے منافق بولیاں پہ مار دے نے, لوکی بولیاں مار ہی لیندے نے, تانے دے ہی لیندے نے. حضرت سعد دے بارے چ اے لوگ گلاں پہ کردے نے نیکیاں دا پار ہوندا ہے, جناب سعد دا پار ہی کوئی نہیں. صدقے جاواں میرے نبی انہاں دیاں گلاں سنی جا رہے نے. آپ بقیع چلے گئے, میرے مصطفیٰ نے ایدی نماز جنازہ پڑھائی. جگاں دے پیر نے رب دے حبیب نے ایدی نماز جنازہ پڑھائی. اینو قبر چ لادی لا دیتا گیا, مٹی پا دیتی گئی. میرے مصطفیٰ اجے قبر تے ہی بیٹھے نے, بیٹھے بیٹھے فرماندے نے اللہ اکبر کبیرہ, اللہ اکبر کبیرہ. پھر فرماندے نے سبحان اللہ سبحان اللہ. پھر فرماندے نے الحمدللہ الحمدللہ. آپ فرما صحابہ کہندے نے سونیا اج تے عجیب چیز ویکھی جڑی اگے کدی نہیں سی ویکھی. آپ فرماندے نے میرے صحابیوں میرا سعد اے فوت ہویا ہے, ایدی وفات تے اللہ دا عرش بھی کمب گیا ہے, اللہ دا عرش ہل گیا ہے. اللہ پاک نے سعد دے جنازے دے نال 70,000 فرشتے نازل کیتے نے. میت نو موڈا تاں او دتی جا رہا سن. لوگ گلاں پہ کرتے سی تانوں بھار کیویں محسوس ہوے. جنازہ میرے مصطفیٰ نے پڑھائے, سارے جان دے جنازے پڑھان والے کٹھے ہو جان. میرے نبی نے جڑا ایک وار اللہ اکبر آکھیا ہے اے دے مقام نو نہیں پہنچ سکدے. میرے مصطفیٰ فرماندے نے جے قبر کسے نو معاف کر دی ہوندی تے میرے سعد نو معاف کر دینا سی, پر قبر نے ٹوٹیا ہے. مینوں اللہ نے دس دیتا ہے, میں اللہ دی بڑائی بیان کیتی ہے, قبر نے چھوڑ دیتا ہے. میں پھر اللہ دیاں تعریفاں کیتیاں نے. ایسے کر کے مولوی صاحب آندے نے اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا, گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا, سب کچھ پن دے پچھے کچھ نہیں ہو چھوڑ دا, جے نہ بچاوے اللہ سائیں. تے قبر کنا کنا بندیاں دی روشن ہوندی ہے. کائنات دے سردار نے فرمایا جدوں بندہ فوت ہوندا ہے سب کچھ ہی ختم ہو جاندا ہے, پر 3 چیزاں ایسیاں نے جنہاں دا قبر چ ثواب ملدا رہندا ہے. او کیڑے کیڑے بندے نے, کیڑیاں کیڑیاں چیزاں نے جنہاں دا قبر چ بھی ثواب چلدا رہندا ہے. آپ فرماندے نے صدقۃ جاریہ, کو صدقہ جاریہ کر گیا ہے, کتے مسجد بنوا گیا ہے, مدرسہ بنوا گیا ہے, پل پوا گیا ہے, کتے نلکا لوا گیا ہے, کتے نیکی ایسی کر گیا ہے, راہ بنوا گیا ہے. اللہ دے پیغمبر فرماندے نے اے قبر چ پیا اے تینوں ثواب پیا ملدا ہے. اولاد صالح اے دی اولاد نیک سی, اے قبر چ پیا اے, اے دی نیک اولاد جیڑی بھی نیکی دا کام کرے گی جگاں دے پیر فرماندے نے نو مرن والے نو قبر چ ثواب ملے گا. شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ لکھے عیسیٰ علیہ السلام قبرستان چو لنگے نا, اللہ نے انہوں عجیب ہی معجزہ دیتا سی کہ مردے بھی زندہ ہو جاندے سن. انہوں نے پتہ لگ گیا ایک قبر والے نو قبر چ عذاب ہو رہا ہے, ہٹ کے آئے نا او دی قبر جنت دیاں باغاں وچوں باغ بنی پئی تے کہندے نے یا اللہ ہنے نو مار پی رہی سی, ہنے دی قبر جنت دیاں باغاں چوں باغ بنی پئی. مولا کریم گل کی, اللہ تعالیٰ فرماندے نے
اے میرے پیغمبر عیسیٰ یہ جو دنیا تو آیا سی نا یہ دے ہاں بچہ پیدا ہونے والا سی وہ بچہ پیدا ہویا آج چھوٹا جا تھوڑا جا بڑا ہویا وہ مسیطے گیا توتلی زبان نال اللہ دے دین واسطے گیا توتلی زبان نال انہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھی یہ دے پتر نے بسم اللہ پڑھی ہے اسی یہ دا قبر دا عذاب ہی ختم فرما دیا کہ کیوں جی دا پتر حافظ بن جائے قرآن دا قاری بن جائے پتر تا پڑھے تا پیو دی قبر منور ہوندی پتر پڑھے تے ماں دی قبر منور تھی پڑھے پرا پڑھے پتر پڑھے ماں پڑھے پیو پڑھے اے دی قبر منور ہو رہی تے جہاں تسی مغاروے کٹھے کر لیندے نا بھی 10 پڑھے تو دیں 20 فلانے تو دیں یہ دا حدیث چ ثبوت کوئی نہیں تھی یا پھر اے طریقہ جناب سعد نبی پاک کو لے آئے یا رسول اللہ میری ماں تر گئی ہے تے میری ماں دا میرے نال بڑا پیار سی تو جی ماں پتر دا پیار ہوتا ہے کہ نہیں جڑی ماں ہے نا انہوں پتر نال پیار ہے جڑا پتر ہے انہوں ماں نال پیار ہے پترہ انہوں ماں نال پیار ہوتا ہے تے پیوہ نال پیار ہوتا ہے تے ماں تے پیوہ نو پترہ نال پیار ہوتا ہے تے پترہ نو ماں نال پیار ہوتا ہے جڑے انسان ہون انہوں تے پیار ہوتا ہے ماں پیار نال جڑے کھوتے تے حیوان ہون وہ ماں پیار دا شان نہیں سمجھتے انہوں ماں پیو دی قدر نہیں ہوندی ڈنگرانو کی ماں پیو دا پتہ کوئی جی کھوتیاں نو پتہ ہے ماں پیو کی شہر کتیاں تے باندراں نو پتہ ہے ماں پیو کی شہر جڑا انسان ہے جنہوں خدا نے انسان بنایا انہوں پتہ ہے میری ماں ہے اے میرا باپ ہے میں اپنے پیو نو آج رجا کے روٹی کھوا دیتی اللہ میں حوض کوثر تو پانی پیا دے گا کاروبار نہیں چلتا کائنات دے سردار فرماندے نے بڑھے پیو دی خدمت کر تیرا کاروبار چلے جڑا پتر ہے نا انہوں اپنی ماں نال پیار ہے ساتھ کہنے لگے سونے میں میری ماں نال پیار بڑا سی وہ ٹرگی دسو ان کی کرا آپ فرماندے نے فلانی تھان تے لوگ بڑے لنگ دے ٹپ دے نے اسے پانی دی مشک بھر کے رکھیا کر مٹی پانی دی بھر کے رکھ دے لوگ لنگ دے ٹپ دے پانی پی کے تیری ماں دی قبر منور ہوندی رہے کر کوئی آخو جی نیکی تو برادری کٹھی کر لینا کٹے لال چا کرنا بکرے چا کون ہے وہ رج رج کے ٹر جاندے نے کئیاں نوں نہیں لبدا پھر گلا پہ کر دے اللہ ماں پیو نال خیر خائی نصیب فرمائے ماں پیو واسطے اولاد ارادہ تن دعا نہ بھی کرے تے روڑا پھڑ کے سڑک تو پرا کے سٹے نا روڑا پھڑ کے ٹھڈا مار کے پرا کر دے اس تو آواز آ دی یہ بھی تیرے ماں پیو دا حصہ ہے تیرے ماں پیو نو یہ بھی ثواب ملے گا تو حج کرے گا تیری ماں نو ثواب تیرے باپ نو ثواب تو قرآن پڑھے گا مسیطیں آئیں گا تیری ماں نو ثواب تیرے باپ نو ثواب اولاد ان صالح نیک اولاد آپ پہ ہی دعا ہو رہی کر دے ہو نا دعا اتا ہی آتے بیٹھا ہے یہ پڑھی جان دے ہیں رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی یا اللہ منو بھی نمازی بنا میری اولاد نو بھی نمازی بنا ربنا وتقبل دعا یا اللہ میری دعاواں سن لے ربنا اغفر لی اللہ سونے مینوں بھی معاف کر دے والے والدیا تے یا اللہ میرے ماں پیو نوں بھی معاف کر دے وللمؤمنین تے جن مومن تر گئے نے اللہ میں دعا کرنا سارے نوں ہی معاف کر دے کوئی دعا ہو رہی کہ نہیں پر تو نماز نہ پڑھے تو ماں پیو دعا کیویں ہوے گی پڑھیا کر نماز جڑے بندے صدقہ جاریہ کر جاندے نے اولاد نیک بنا جاندے نے جڑے بندے علم پڑھ کے اگے پڑھا جاندے نے آمنہ دے لال فرماندے نے اے پاویں قبراں چی پہنے انہاں دا ثواب جاری اور قبراں نو یاد کر کے رویا کر بڑے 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 بندے میں ویکھے جڑے قبراں چوں لنگ دے سن تے انہاں دیاں ڈیکاں نکل جاندیاں سی حالانکہ میرے تواڈے پیرو مرشد نے انہاں دیاں جیباں چ
जन्नत दे टिकट पा छड्डे सन। एक दिन मेरे मुस्तफा नूं चंदे दी लोड़ पै गई, जिवें तुहाडी बेगपुरियो मस्जिद भरी पई है, मेरे नबी दी भी वड्डी सारी मस्जिद, सुभान अल्लाह, वड्डी सारी मस्जिद मेरे मुस्तफा दी। पहले दिन जड़ी मेरे नबी ने बुनियाद रखी सी मस्जिद नबी दी, पहले दिन बुनियाद जग्गां दे पीर ने 100 हथ लंबी ते तकरीबन 100 हथ चौड़ी, एवें समझना 150 फुट लंबी 150 फुट चौड़ी मेरे मुस्तफा ने मस्जिद बनाई सी। जिवें जिवें नमाजी वधदे गए, ये गल सन 9 हिजरी दी है, वो गल पहले साल दी सी, उदों ते मस्जिद बड़ी खुली हो गई होएगी, मस्जिद नमाजियां दे नाल भरी है। मेरे नबी फरमांदे ने मेरे सहाबियों मैनू चंदे दी लोड़ पै गई है। सहाबा बैठे ने, मेरे नबी दा दूरा दमाद उस्मान खड़ा हो गया, कहंदा सोहणिया मेरा 100 ऊंट लिख लो। किन्ने ऊंट? 100 ऊंट एवें ही जिवें 100 मझ लिख दी। आप फरमाते ने अजे ते मैनू चंदा और चाहिए। उस्मान आंदे ने सोहणिया मेरा 200 होर लिख लो। आप फरमाते ने उस्मान अजे मैनू चंदा होर चाहिए। उस्मान आंदे ने सोहणिया मेरा 300 होर लिख लो। करी साहब टाइम ज्यादा नहीं हो गया? तुहानू पता मैं जुम्मे का टाइम नहीं देता, पर तुहाडे कारी नज़ीर साहब जिहड़े ना ये वली अल्लाह शख्स है, मैं ना ही नहीं कर सकिया। अल्लाह पाक तुहाडी और इन्हां दी मुहब्बत कबूल फरमाए। टाइम ज्यादा होया तो माफ कर दे, बस मैं आखिरी गल करन लगा। आप फरमांदे ने मैनू चंदा होर चाहिए। रही को मखतूम एक किताब है मौलाना मुबारकपुरी मरहूम ने लिखी, ओदे च लिखे हैं कि कल्ले उस्मान ने 900 ऊंट पेश किया। 900 ऊंट। मेरे नबी आंदे ने उस्मान मैनू चंदा होर चाहिए। उस्मान 29.5 किलो चांदी लिया के पेश कर देंदे ने। आप फरमांदे ने उस्मान मैनू चंदा होर चाहिए। हजरत उस्मान गए अपनी झोली च 5.5 किलो सोने दे सिक्के, 5.5 किलो सोने दे सिक्के मेरे नबी दी चोली च लिया के इंज करके कायनात दे सरदार मिंबर ते बैठे ने, मेरे नबी दी झोली च लिया के सिक्के पा दिते ने। ते मेरे नबी इंज करके इन्हां सिक्कियां नूं कदी तां कर रहे ने, कदी थल्ले कर रहे ने, इंज करके इन्हां सिक्कियां नूं कदी ऊपर कर रहे ने, कदी थल्ले कर रहे ने। ते नबूत वाली जबान तो फरमा रहे ने मा जर्रा उस्मान मा अमिला बादल यौम, मा जर्रा उस्मान मा अमिला बादल यौम, मा जर्रा उस्मान मा अमिला बादल यौम। इधर वालों सुन लो, इधर वालों सुन लो, इधर वालों सुन लो। अज तो बाद मेरा उस्मान कोई भी अमल ना करे ते तां भी जनती है। इको मजलिस बैठे हैं, मेरे नबी ने 9 दफा फरमाया अपनी नबूत वाली जबान तो। जग्गां दे पीर ने 9 बार फरमाया मा जर्रा उस्मान मा मिला बादल यौम, मा जर्रा उस्मान मा मिला बादल यौम। इन्ना कीमती उस्मान है, पर जदों कब्रस्तान दे कोलों लंघदा सी हजरत उस्मान दियां चीखां निकल जांदियां सन। हजरत उस्मान दियां डीकां निकल जांदियां सी जदों कब्रस्तान दे कोलों दी लंघदे सन। लोग आंदे ने उस्मान क़यामत दे तज़किरे हुंदे ने तुसीं रोंदे नहीं जे, जहन्नम दे तज़किरे हुंदे ने तुसीं रोंदे नहीं जे, कब्र दे तज़किरे होण ते तुहाडीआं डीकां निकल जांदियां ने। उस्मान आंदे ने लोगों क़यामत वाले दिन लखां ते करोड़ां ते अरबां बंदे होणगे, जहन्नम विच भी दुनिया बड़ी होएगी, पर कब्र च बंदा कल्ला होएगा, होर कोई नाल ही नहीं होना। कल्ला बंदा होएगा, जाए दे नेक अमाल होणगे। इस वास्ते वीरा नेकियां करया कर,
پتہ نہیں موت کیڑے ویلے آ جانی ہے موت تاں بڑیاں بڑیاں نو قبر چ لا دیندی ہے تے قبر چ ہنیرا بھی بڑائی مولانا کہندے نے اوے وچ قبر دے بڑا ہنیرا وچ قبر دیکھ بڑا ہنیرا اوتھے کوئی نہیں ہو ساتھی تیرا تے ساتھ قبر دا ٹول بندیا اللہ ہی اللہ بول سدا نہیں رہنا کسے تیرے کول بندیا اللہ ہی اللہ بول بندیا اوے بڑے بڑے ات پھیرا پا گئے بڑے بڑے ات پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے تے بستر کر گئی گول بندیا اللہ ہی اللہ بول سدا نہیں رہنا کسے تیرے کول بندیا اللہ ہی اللہ بول اللہ قبر دی فکر نصیب فرمائے حشر دی فکر نصیب فرمائے امین ممبر صاحب دی والدہ فوت ہوئی یعنی دعا کرو اللہ مرحومہ نو جنت عطا فرمائے جنہیں بھی